هر مسلمان دے دل تے دوسرے محبت پیدا کر آمین جو اثر ہر دا ہے قبول کر آمین مولا جتنے عزیز بیٹھے ہیں سب کی آنے والی مشکل آسان کر آمین مولا کریم اپنی رحمت کے صدقے مولا ہم نے تیرا پاک رزق کھایا ہم تیری نعمتوں کا شکر ادا نہیں کر سکتے تو اپنی رحمت کے صدقے اپنی کریمی کے صدقے ہمیں شکر گزار بندوں میں شامل آمین مولا کریم ہم کبھی بھی تیرا کفر نہیں کرتے انکار نہیں کرتے ساری زندگی تیرے اقراری ہیں وعدہ اولا شریک ہیں اللہ اپنے محبوب کی امت سمجھ کے ہمیں رزق حلال وافر مقدار میں عطا کر آمین اور ایسا رزق کبھی نہ دینا جس رزق میں تیری مخلوق کا حصہ نہ ہو اللہ ہم کچھ بھی کھائیں تو اس میں سے کوئی ہمارے ساتھ بیٹھ کے کھائے ایسا دسترخوان آمین اللہ انہاں بندیاں دی قبراں دے لاگے قبر نہ بنائی جڑے پیسے نوں وہاں نہیں لواندے تے مولا کنجوس کر کے دنیا تو جاندے رہے اللہ سونیا انہاں سارے دے رزق دے وچ اپنی مخلوق دا رزق پیدا کر آمین دلاں چ محبت پیدا کر آمین اور جادوگراں دے جادو تو محفوظ فرما آمین حاسداں دے حسد تو محفوظ فرما آمین شریراں دی شر تو محفوظ فرما اپنے محبوب دی سچی محبت نصیب فرما آمین ایمان تے رکھی ایمان تے مائی مرتے وقت کلمہ نصیب فرمائی تے قیامت اگر اپنے محبوب دے قدمہ جگہ عطا آمین جدوں اسی قیامت نوں اٹھیے تے مولا ساڈے کول کوئی حق لین والا نہ کھڑا ہوئے اسی تیرے حق دے سکدے ہی نہیں تے جڑے دنیا والے نے انہاں دا ساڈے کول مولا کریم وہ دن ہی نہ آوے کہ جڑا اسی حق مار لیے سانوں دنیا تے نبیڑا کرنی توفیق اللہ آمین سن لو